السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ دے نبی دا اعتبار ویکھیائے صدیق لئی نبی نو بے قرار ویکھیائے اللہ دے نبی دا اعتبار ویکھیائے صدیق لئی نبی نو بے قرار ویکھیائے غار وچ وی نالے مزار وچ وی نال صدیق جیسے یار دی ملدی نئی مثال پروانے آچو وکرا اس دا پیار ویکھیائے صدیق لئی نبی نو بے قرار ویکھیائے مکے شہر وچ جدوں ہویا دشمن زمانائے ہجرت لئی میرا نبی ہویا روانائے بستر تے شیر حیدر قرار ویکھیائے صدیق نال نال پیردار ویکھیائے اللہ دے نبی دا اعتبار ویکھیائے صدیق لئی نبی نو بے قرار ویکھیائے ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام واسطے ہے اور بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء امام الرسل امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی حضرات دوستو بزرگوں نوجوانوں اللہ والو اللہ ذوالجلال نے حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک 1,24,000 انبیاء علیہ السلام نو اس دنیا کائنات دی طرح مبعوث فرمایا اور سب نالو آخر دے اندر میرے آقا علیہ السلام تشریف لے کے آئے اللہ ذوالجلال نے ہر نبی نو ساتھی عطا فرمائے نے اور اللہ ذوالجلال نے جنج دے ساتھی پیارے آقا علیہ السلام نو عطا فرمائے نے اور ہور کسے نبی نو نہیں عطا فرمائے اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام نو کوئی تقریباً 1.5 لاکھ صحابہ دی جماعت عطا فرمائیے میرے پاک پیغمبر علیہ السلام دے 1.5 لاکھ صحابہ سب نالو افضل تے آلہ نے اور اینا 1.5 لاکھ صحابہ دی جماعت دے اندروں میرے پاک پیغمبر علیہ السلام دے 1400 صحابی جنہاں نے حدیبیہ دے مقام تے آپ دے ہاتھ دے اتے ہاتھ رکھ کے آپ دی بیعت فرمائیے آپ دے صحابی بھی افضل تے آلہ پھر اینا 1400 صحابہ دے وچوں آپ دے 313 صحابی جنہاں نے جنگ بدر دے اندر شرکت کیتی ہے اے بھی آپ دے افضل تے آلہ پھر اینا 313 دے وچوں آپ دے 10 صحابہ جنہاں نو عشرہ مبشرہ کیا جاندہ ہے جنہاں دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
کہ اے میرے 10 صحابہ جنتی نے، پھر انہاں 10 صحابہ دے وچوں میرے پاک پیغمبر علیہ السلام دے 4 یار نے، آپ دے 4 خلیفہ نے، ابو بکر و عمر، عثمان و حیدر رضوان اللہ علیہ مجمعین کیا جاندہ ہے۔ پھر انہاں 4 دے وچوں میرے پاک پیغمبر علیہ السلام دا او صحابی جنہوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کیا جاندہ ہے، جنہ دے بارے اللہ ذوالجلال فرمان دینے کہ ابو بکر فی الجنہ۔ کون ابو بکر نے جنہ دے بارے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے او اللہ ذوالجلال دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جے اعلان فرما دیون۔ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال نے نبوت دے بعد صداقت دا تذکرہ فرمایا ہے، اور قرآن دے اندر بھی پہلا نمبر میرے نبی داوے تے دوسرا نمبر صدیق داوے۔ اور کون صدیق اکبر نے؟ کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صدیق نے۔ کون صدیق نے؟ جڑے سفر وچ بھی میرے پیغمبر دے نال نے، حضر وچ بھی نبی دے نال نے، دکھ وچ بھی نبی دے نال نے، سکھ وچ بھی نبی دے نال نے، بدر احد حنین خندق خیبر وچ بھی نبی دے نال نے۔ اور کون صدیق اکبر نے؟ اور جڑے قرآن وچ بھی نبی دے نال نے، اور جڑے قرآن وچ بھی نبی دے نال نے۔ اے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی شان ہے، اور جنہ دے بارے قرآن آندہ کیے اللہ فرمان دینے کل ان کان آباؤکم، اللہ فرمان دینے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیراتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترزونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ یہی او جانثاران پیغمبر نے۔ کون صدیق اکبر نے؟ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامہ نے اپنا مال تے جان میرے پیغمبر دی عظمت تو قربان کر دیتا، اپنے بیوی تے بچے میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو قربان کر دیتے نے، اپنے ماپے میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو قربان کر دیتے، اپنا مال و دولت تے اپنی جانا میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت تو نچھاور کر دیتے نے۔ اور کون صدیق اکبر نے؟ آج تے ساڑھے خالی دعوے نے نہ محبت مصطفیٰ دے۔ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے۔ اور کون صدیق اکبر نے؟ آج میں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی وفا دا تذکرہ کراں۔ آج میں ابو بکر
بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال محبت دا تذکرہ کراں۔ اوے کون لوگ نے جنہاں نے منیا تے پھر منن دا حق بھی ادا کر دیتا وے۔ ادھر میری طرف توجہ کرنا، دھیان کرنا۔ ایک دن کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انج مکہ دے اندر بیت اللہ دے قریب میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کھڑے نے۔ اچانک دشمناں نے حملہ کر دیتا وے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے۔ اے کافر بے ایمان میرے پیغمبر تے انج ظلم تے تشدد کری جا رہے نے۔ انج ایک کافر بے ایمان اگے وڑھے آنا، انہیں اپنی چادر اپنا صافہ لے آئے نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے آپ دے گل پاک دے اندر انہیں صافہ پا لے آوے تے انج وٹ چاری جا رہے آوے، انج وٹ چاری جا رہے آوے۔ انج تھوڑی دیر گزری نہ درو جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا گزر ہویا تے کسے نے آواز دے کے کیا، اوے ابو بکر او در ویکھنا تیرے مصطفیٰ دا کی حال کرن رہے نے۔ اے جناب ابو بکر صدیق نے ویکھیا، او سونیا صدیقہ میں تیری عظمت تے جرت تو صدقے تے قربان جاواں، میں تیری ہمت تے دلیری تو صدقے تے قربان جاواں۔ کون صدیق اکبر نے جنہاں نے ویکھیا کافر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اند تشدد کری جا رہے نے نا۔ سیدنا ابو بکر صدیق نے اے نہیں سوچیا کہ کافر مکے دے کافر بہت زیادہ نے، میں انہاں دے نال جا کے لڑائی کرانگا اور کدے مارا ہی نہ پہ جاوانا، ہو سکے تے میں ایتھوں اگے گزر جاواں، ہو لے کے دینے اگوں ایتھوں ہی گزر جاواں۔ نانا صدیق اکبر نے اے نہیں سوچیا، اور کون صدیق اکبر نے میرے پیغمبر دے نال وفا کرنے والے صدیق اکبر نے انہاں نے انج کافرانو دھکے مار دے ہویاں، انج مجمع نو چیر دے ہویاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریب پہنچے نے نا۔ انج سیدنا ابو بکر صدیق نے انج کافرانو تکے مار دے ہویاں میرے آقا دے کول پہنچے نے، نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، او مکے دے او کافروں خبردار میرے آقا علیہ الصلوۃ والسلام دے لاگے آن دی کوشش نہ کرے آجے تے نال فرماندے کی نے، اتقتلون رجلان ان یقول ربی اللہ۔ او مکے دے او کافروں، اس بندے نو تسی کیوں قتل کرنا چاہندے ہو؟ اے تواڈے کولوں محنت تے مزدوریاں نہیں ہو مانگدا، ایندا صرف ایک ہی قصور آندا کیے لا الہ الا اللہ، ایندہ صرف جرم تے قصور کوئی ہے نا۔ ادھر ایک دو چار جنے کافر بے ایمان بول دینے، اے آندے کینے آجڑا پوتا ہمیتی بن کے آیا وے، انہوں چھڑو تے اندے نال دو چار ہاتھ کر لینے آن۔ انہاں نے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نونو پکڑے آن تے میرے پیغمبر تے غلام تے تشدد کر رہے نے، جناب ابو بکر صدیق نو ماری جا رہے نے۔ بلاخر صدیق اکبر نو انہاں نے انہاں ماریا، میرے پیغمبر دا غلام انج پہ ہوش ہو کے زمین تے گر جاندہ وے۔ سیرت نگاراں بارے لکھ دے کینے آندے نے انہاں کافران نے ابو بکر صدیق نو انہاں ماریا کہ صدیق اکبر دا چہرہ ہی نہیں پہچانیا جا رہا وے کہ کون صدیق اکبر نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلام نو انہاں دے کر دے اندر پہنچایا جاندہ وے۔ انج صدیق اکبر چار پائی تے لیٹے ہوئے نے نا، بے ہوشی دا عالم چھایا ہویا وے۔ صدیق اکبر دی ماں نے انج دودھ دا پیالہ پکڑیا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلام دے کول آ جاندی ہے، آندی کیو بیٹے ابو بکر اٹھنا کھڑا ہونا، کچھ کھا لے دودھ دا پیالہ پی لینا۔ میرے ابو بکر بے ہوشی دے نال نے تے ماں بول کے دوبارہ آندی کیے ابو بکر
بکر پیارے اٹھنا دودھ پی لینا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے غلام نو بالآخر جگایا گیا وے جناب ابو بکر نے انج اکھاں کھولیاں تے ماں دے چہرے تے گڑ دتیاں نے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آندے نے نی مائے انج دودھ دا پیالہ پیشاں کیتا آندے نے نی مائے اونی دیر تک میں دودھ نہیں پیواں گا اونی دیر تک نہ میں کچھ کھاواں گا نہ ہی میں پیواں گا جدوں تک میرے پیغمبر دی خریت دا پتہ نہ چل جاوے نی مائے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پتہ کروانا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا غلام ہے انہاں دی ماں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی طرف پیغام بھجوایا اے پیغام دینے والا چلا جاندا وے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پتہ لے کے آیا وے ادھر کیے لوگ آندے نے ابو بکر نو اپنی جان نالو زیادہ پیاری جان ہے تے محمد مصطفیٰ دی جان ہے تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی والدہ نے انج پیغام والا پیغام لے کے آیا نا آ کے آندہ ماں جی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بالکل ٹھیک نے سیدنا ابو بکر صدیق نو انہاں دی ماں نے دسیا کہ بیٹا تیرے مصطفیٰ بالکل خریت دے نال نے تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آندے نے نی مائے میں نو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول لے کے چلو نا نی مائے ادوں تک میرے دل نو سکون نہیں ملے گا جدوں تک میں اپنی اکھاں دے نال محمد مصطفیٰ دا چہرہ نہ تک لواں گا ماں بول کے آندی ہے بیٹا حوصلہ کر میں آنا روی رکھنا مکے دے حالات بالکل خراب نے اینا اوپن ہو کے سامنے نہ آ تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آندے نے نی مائے میں جہان چھڑ سکنا ماں پر محمد مصطفیٰ نہیں چھڑ سکدا صلی اللہ علیہ وسلم پھر میں ایسے لے کے ہاں کرنا ماں مدنی تے پاج راہ پر صدیق من نہ پوسی مدنی تے پاج راہ پر صدیق من نہ پوسی جس دی اداواں دا اے قرآن بھی گواہ ہے جس دی اداواں دا قرآن بھی گواہ ہے جس ہر تھا کیتی سوہنے دے نال وفائے او سوہنے دا سونا دل بر یقین کرنا پوسی مدنی تے باج راہ بر صدیق من نہ پوسی اللہ ذوالجلال کو دعا ہے جو کوئی سنے اللہ تعالی عمل کرنے دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا